کہ تیرے در دا گدا منگے صدقہ تیرا، تیرے در دا گدا منگے. پڑھو گے تو میں آگے پڑھاں گا، سارے بولو ذرا محبت نال. تیرے در دا گدا منگے، تیرے در دا گدا منگے صدقہ تیرا یا خواجہ امیر الدین. تیرا وسیدہ روے دربار خواجہ، وسیدہ روے دربار. مل کے پڑھ لو. تیرے در دا گدا منگے صدقہ تیرا، تیرے در دا گدا منگے، تیرے در دا گدا منگے صدقہ تیرا، تیرے در دا گدا منگے صدقہ تیرا یا خواجہ امیر الدین. تیرا وسیدہ روے دربار خواجہ، وسیدہ روے دربار. مجدد پاک دا نور پہ چمکے صورت ہے نورانی. کوئی کسے دا، کوئی کسے دا، میں تیری دیوانی، میں تیری دیوانی. میرے دل دی صدا تو میرا پیشوا، میرے دل دی صدا تو میرا پیشوا یا خواجہ امیر الدین. تیرا وسیدہ روے دربار خواجہ، وسیدہ روے دربار. دو میں ہاتھ چک کے محبت نال پڑھ لو. اس واسطے کے بزرگاں دا حکم ہے یہی پڑھدا رہے جے سارے نو خیرات نصیب ہوئے گی. بابا جی رحمت اللہ علیہ دی بارگاہ وچ جڑا خیرات لینا چاہتا ہے ایک باری اپنے ہتھاں نو جھنڈے بنا کے لہرا کے محبت نال بابا سے بلند پڑھ لے کہ تیرے در دا گدا منگے صدقہ تیرا، تیرے در دا گدا منگے صدقہ تیرا یا خواجہ امیر الدین. تیرا وسیدہ روے دربار تیرا، تیرے در دا گدا منگے صدقہ تیرا، تیرے دربار. سبحان اللہ. ربانی رحمت اللہ علیہ نو کیتا یتہا سانو ہمیں کروتا یا خواجہ امیر الدین سرکار. تیرا وسیدہ روے دربار خواجہ، وسیدہ روے دربار. جمیں آلہ حضرت شیر ربانی دا نام مقام بلند کی دائے ہمیں ساڑا بیڑا تار خواجہ. تیرا وسیدہ روے دربار خواجہ، وسیدہ روے دربار. مجدد پاک دا نور پہ چمکے صورت ہے نورانی. کوئی کسے دا، کوئی کسے دا، میں تیری دیوانی، میں تیری دیوانی. میرے دل دی صدا تو میرا پیشوا. پاویں سونے ملن ہزاراں تے اسن یار وٹانا. میرے دل دی صدا تو میرا پیشوا یا خواجہ امیر الدین. تیرا وسیدہ روے دربار خواجہ، وسیدہ روے دربار.